علیکم تے وعلیکم سلام میرے بھراؤ نویں شوقینوں گل ایئں بھئی ہونے تائیں ایئں تھینا ہے کہ بھئی توانو وڈے کہیں استاد کولو مکمل شگیرو تھیون واسطے اس دے کولو توڑ ونجنا پویا مٹھائی کھڑنی پویا پگ بننی پویا ادو بھونوی لازمی ہے تے وقت زیادہ لازمی تھی ونجا ٹھیک ہے توان نسخے لب گئن سو کے فیس بک تے میرے ہتھوں تے گل ایئں جیڑی شے جو دس وینا میسنجر تی ہوا پوچھ دو واٹس ایپ تی ہوا پوچھ دو فون تی ہوا پوچھ دو اللہ کار میرے تے آوے کہ توارے تے آوے اللہ توان ونجاوے چا گل ایئں بھئی میں جو توان اگے دس گیا تو وہ شیاں وات تو سا پوچھ دیو وقت ہوں استاد نو میں فون کیتے میں کہا جی یہ مسئلہ نہ پہ اوہ خدا دا خوف کرو میں تساں ری شوقینہ استاد کو پوچھ کے سب استاد دا پکا کے سنوا پکینا تے وقت تون سنا دینا تتر جیڑن بخار ہوئے تتر کٹھا تھی وینا ہے بے روح تھی وینا ہے چٹیاں مارون لگ وینا ہے اس کا نسخہ وقت لکھ گنو ٹھیک ہے لکھو بھائی جوین دی ایک چٹکی سونف دے 7 دانے تخم کلاں یا خوب کلاں اسا دینن ایک چٹکی گلو دی لکڑیے ادھے انچ دا ٹکڑا ایسا کاوا بناونا ہے جیلے ٹھڈا تھی ونجے بروفن سیرو پہ اسے 8 قطرے وچے پا چھوڑنے اللہ دے حکم نال ایک دو دفعہ اے پانی دیون نال تو تے تو دا زکام بخار ختم بالکل